در شریعت نے جیڑی بات نو کھول کے بیان کیتا ہوئے میری تواڈی غیرت تے عقل میرا تواڈا حیا تے عزت اس نبی پاک دی حدیث تے قربان ہے۔ آپ فرماندے نے جیڑا بندہ جدو اپنی بیوی دے کول جاندا ہے ہم بستری کرن واسطے تے اے بندہ ایک دعا جیڑی ہے اللہم جنبنا الشیطان والی اے دعا پڑھ کے نہیں جاندا، نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے دی بیوی دے نال شیطان بھی صحبت کردا جویں بندہ اپنی بیوی نال کردا ہے۔ بلکہ اگلے الفاظ نبی پاک نے فرمائے نے فرمایا بسا اوقات بندہ اپنی بیوی دے نال صحبت کردا ہے تے بندے تو شیطان سبقت لے جاندا ہے، پھر جیڑی اس بیوی دے وچوں اولاد پیدا ہوندی ہے نبی پاک نے فرمایا جویں اپنے باپ دی اولاد ہے اسی طرح اس شیطان دا وی دی اولاد دے اندر حصہ ہے۔ سانو تے پرواہ ہی نہیں، کدے غور و فکر اسا کیتا ہی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ پاک دا بے حد شکر ہے کہ جس مالک نے سانو اپنے گھر دے اندر آمن دی ہمت اور توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ پاک ساڈا ایتھے آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور اللہ پاک سن کے سنا کے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ قرآن مجید وچوں ایک مقام تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک اے جڑے 10 دن ذوالحجہ دے جنہ دے مد مقابل نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نے فرمایا کہ اور کوئی دن نہیں، اللہ پاک انہاں دناں دی قدر کرن دی اہمیت نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور اللہ تعالیٰ تمام اہل ایمان دی حفاظت فرمائے، شدت دی گرمی اللہ پاک اس تو محفوظ فرمائے، آخرت والی گرمی تو اللہ پاک نجات عطا فرما کے جنت دا داخلہ نصیب فرمائے۔ اینا دنہ دے اندر
ابراہیم علیہ السلام اور انہاں دے بیٹے سیدنا اسماعیل علیہ السلام، انہاں دا ذکر خیر اور انہاں دی سیرت تقریباً ہر مساجد دے اندر اس عنوان تے خطبات جمعۃ المبارک ہو رہے ہیں۔ نبی ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، انہاں دے بیٹے اسماعیل علیہ السلام یہ بھی اللہ دے پیغمبر گزرے نے، اور کثیر تعداد اندر اللہ پاک نے ابراہیم دی نسل دے وچوں انبیاء اس دنیا کائنات دے اندر مبعوث فرمائے نے۔ ساڈے آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم یہ بھی ابراہیم اور اسماعیل دی نسل دے وچوں، اور آپ واسطے ابراہیم نے دعاواں کیتیاں۔ اتنی عظمت اور فضیلت رکھن والے او پیغمبر ابراہیم و اسماعیل علیہ السلام انشاءاللہ تعالیٰ تواڈے سامنے اسماعیل علیہ السلام دی ولادت تو لے کے جدو ابراہیم علیہ السلام اپنے بچے اور بیوی نو زمزم دے چشمے تے چھڈ کے واپس پلٹ کے آئے تے اللہ دے کولوں سوال کیتا، اتھوں تک انشاءاللہ تعالیٰ گزارشات ارشاد تواڈے سامنے فرمایا جائے گا۔ سانو اس دے وچوں کوئی عبرت حاصل کرنی چاہیے، سانو کوئی دے وچوں سبق حاصل کرنا چاہیے کہ ابراہیم علیہ السلام قدم قدم تے قربانیاں پیش کیتیاں نے، ہر موڑ تے ہر جگہ تے قربانی دے کے اپنے اللہ پاک نو خوش کیتا ہے، راضی کیتا ہے۔ دکھ تکلیفاں پریشانیاں دا سامنا کیوں نہیں کرنا پیا، اوتھے بھی اپنے اللہ پاک دی رضا تے خوش رہ، راضی رہ۔ او تے اللہ دے نبی نے، اللہ دے پیغمبر نے، اللہ پاک اپنے نبیاں تو گناہ ہون ہی نہیں دیندا۔ اتنی فکر اور تڑپ کہ یا اللہ میں تیرا نبی ابراہیم انہاں ساریاں دی مخالفت برداشت کر لواں گا، اے تکلیفاں، اذیتاں، پریشانیاں، مصیبتاں اپنی جان تے سہ لواں گا، لیکن تیری توحید تو باز نہیں آواں گا، تیری نافرمانی اور بغاوت نہیں کراں گا۔ یہ جنہ مرضی پریشان کری جان، میں پھر بھی انہاں دے سامنے حق ہی بیان کراں گا۔ جدوں مصر دے بادشاہ ظالم نے اما جی سارا دی طرف غلط ارادہ کیتا، ناکام ہو گیا، انہیں پھر اما جی ہاجرہ خدمت کرنے واسطے پیش کر دیتی۔ ابراہیم واپس پلٹ آئے، اولاد نہیں ہے، سارا بیوی ہے، اما ہاجرہ خدمت گزارے، ایک خادمہ لونڈی دی حیثیت رکھ دیاں نے، لیکن اما جی ہاجرہ با کردار، با عزت، نیک اور صالح عورت ہے۔ ابراہیم علیہ السلام دعا کر رہے ہیں اللہ دے کولوں، اولاد دی دعا
اللہ پاک نے دعا اپنے قرآن دے اندر نبی پاک تے اپنا کلام بنا کے نازل کی تھی، دامن پھیلایا اللہ دے سامنے التجا کی تھی، اور کیڑی دعا کی تھی ہے؟ اللہ پاک کو کی منگیا ہے؟ پھر اللہ پاک نے کی عطا فرمایا ہے؟ دعا کی تھی ہے، فرمایا کہ اے میرے اللہ، تیرا ابراہیم تیرا نبی انہیں اپنا کاروبار، اپنا باپ، رشتہ دار، اپنی برادری، کنبہ قبیلہ سارا چھڑ دیتا ہے صرف اللہ تیری رضا دی خاطر۔ تے یا اللہ میری عمر تقریباً 85 سال ہو چکی ہے، تے اللہ میں تیرا نبی ابراہیم تیرے کو ایک دعا کرنا۔ دعا کیڑی کیتی ہے؟ اس دعا تو پہلے اماں جی سارا کہن لگیاں اے میرے سر دے تاج ابراہیم علیہ السلام، کنا چر ہو گیا اللہ پاک دے کولوں بیٹا مانگ دے، اولاد مانگ دے پیچے، اللہ پاک نے کی ہویا میری قسمت اندر اے اولاد والی نعمت نہیں رکھی، جی اللہ پاک نے میرے بطن وچوں میرے جسم وچوں تانوں بیٹا یا بیٹی عطا نہیں کرنا، تے اے میرے سر دے تاج میں بڑی راضی ہاں، میں بڑی خوش ہاں، آ جڑی تواڈی خادمہ جڑی لونڈی دی حیثیت رکھ دیے، آ جڑی ساڈی خدمت گزار جڑی الوان بن سنان بادشاہ مصر دا جن نے میری طرف بری نیت ارادہ کیتا، میری عزت آبرو اللہ پاک نے محفوظ فرما لئی، تے اس نے خوش ہو کے آ جڑی حاجرہ سانو بطور خدمت کرنے واسطے پیش کیتی ہے، تے انہیں کافی عرصہ میری تے تواڈی خدمت کر لئیے۔ اے ابراہیم میں بڑی خوش تے راضی ہاں، تسی انج کرو میں توانوں مشورہ دینی ہاں، بلکہ میں آپ ہی اس بات نو پسند کرنی ہاں، تسی اس حاجرہ نال اپنا نکاح کر لو۔ کتنی نیک خاتون ماں سارا جن نے خود پسند کیتا ابراہیم واسطے، تے اماں جی حاجرہ نو پسند کیتا۔ اے اماں جی سارا نہیں بلکہ اللہ پاک نے پسند کیتا ہے کہ حاجرہ میرے نبی ابراہیم دے گھر دے اندر آ جائے، تے اماں جی سارا نے ابراہیم نال مشورہ کر کے تے حضرت حاجرہ دا نکاح کر دیتا، تے نکاح ہو جان دے بعد نبی ابراہیم پھر بھی اولادیاں دعاواں اللہ دے کولو کر دے رہے، تے ایک ویلا آیا نبی ابراہیم ایک دعا کی تھی، رب حب لی من الصالحین، اللہ تیرا نبی تیرے کولوں دعا کر دائے اللہ مینوں نیک تے صالح بیٹا عطا کر دے۔ 85-86 سال عمر ہو چکی ہے، تے شادی بھی دوسری کر لئی، تے جیڑی اماں جی سارا ہے اے نبی ابراہیم دے چاچے دی بیٹی ہے، تے اماں جی حاجرہ نال دوسری شادی کی تھی۔ فرمان دینے اللہ میری ویہلا کنی عمر ہو چکی ہے، میری بیوی سارا بھی ضعیف العمر ہے، تے تیرا نبی ابراہیم بھی ضعیف العمر ہو چکے ہے، لیکن میں اللہ تیرے کولوں ادوں تو لے کے ہون تک میری جوانی ٹل گئی ہے، میری زندگی ویکھ لے گزر دی میری داڑھی جا سر دے وال اللہ سفید ہو چکے نے، تے میں تیرا نبی ہون بھی تیرے کولوں سوال کرنا، اللہ میری پہلی عمر اندر اگر مینوں بیٹا تو نہیں دیتا تے تیری مرضی، لیکن میں تیرے کولوں جس بیٹے دا سوال کرنا رب حب لی من الصالحین، او میں بیٹا تیرے کولوں نیک تے صالح مانگنا۔
आम बेटा नहीं, नेक बेटा चाहिए, ताकि जेड़ा उनके बाप का मिशन है, बाप दे मर जान दे बाद अपने बाप दे मिशन नू जारी रख सके, अपने बाप दे मिशन ते अमल करदा लोगां तक अल्लाह दी तौहीद दे पैगाम नू पहुंचा सके। ऐ मेरे अल्लाह जे देना ही ते नेक बेटा अता कर दे। एदा नबी इब्राहीम अलैहिस्सलाम ने दुआ की है कि या अल्लाह मेरी उम्र बुढ़ापे दी शक्ल इख्तियार कर गई है, ते या अल्लाह मैं तेरा नबी तेरे कोलों मायूस नहीं, तू मैनू बेटा हुण भी देन ते कादर है, ते या अल्लाह मैनू बेटा नेक अता फरमा दे। दुआवां कीतियां, अल्लाह पाक ने 85 साल दी उम्र हो चुकी है, ते अपने नबी इब्राहीम दी दुआ कबूल फरमा लई। मजीद एक और साल गुजरिया, जदों उम्र 86 साल हुई, अल्लाह पाक ने बेटा इस्माइल अता कर दिता। ते जदों बेटा इस्माइल ए मां दे पेट अंदर ते एदों अम्मा जी सारा वेख दिए कि उम्मीद लग चुकी है, ते मेरे सर दा ताज इब्राहीम अलैहिस्सलाम मेरे तो ज़्यादा अपनी बीवी हाजरा दी तरफ मुतवज्जे हुंदा है, मेरे नालों ज़्यादा उन्हां दा ख्याल करदा। एवें दिल अंदर ये वहम ते गुमान रखन लग पई। ते जदों अल्लाह पाक ने बेटा इस्माइल अता फरमा दिता, ते उदों वेखदियां ने इब्राहीम कदे हाजरा दे कोल जांदे ने, अपनी बीवी नू पुछदे ने, अपने बेटे नाल मुहब्बत ते प्यार करदे ने, ते अम्मा जी सारा दी औलाद दे कोलों गोद खाली है, ते आप इस बात नू बर्दाश्त ना कर सकियां। कह लगियां ऐ इब्राहीम, मैं वेखनिया मेरे तो ज़्यादा अपनी बीवी हाजरा नाल मुहब्बत करदे हो, अपने बेटे इस्माइल नाल मुहब्बत करदे हो, आखिर वेखो ते सही मैं तुहाडी पहले दी बीवी हाँ, ते तुहाडे चाचे दी बेटी भी हाँ, ते तुहाडा प्यार ते तुहाडी मुहब्बत जिहड़ी मेरे नाल औलाद तो पहले सी वो मुहब्बत नहीं रह गई, तुसी मेरा कोई ख्याल ही नहीं करदे, ते मैं अपनी इस हवेली अंदर तुहाडे बेटे इस्माइल ते तुहाडी बीवी हाजरा नू वेखना नहीं चाहती, इन्हां नू रखना है ते नाल मैनू भी रखना चाहते हो, फिर अपनी बीवी वास्ते अलहदा हवेली दा इंतजाम करो। एवें छोटी मोटी गल तो घर के अंदर लड़ाई शुरू हो गई। इधर अल्लाह पाक ने फरमाया, ऐ मेरे नबी इब्राहीम तेरे घर के अंदर इख्तलाफ भी शुरू हो चुके आए, ते इंज कर अपने बेटे ते अपनी बीवी नू नाल लै, फलां जिहड़ी जगह है इन्हां नू उत्थे छड्ड के आप वापस पलट के आ जा, मैं तेरे बीवी ते बच्चे दी वजह तो जिथे छड्ड के आएगा मैं इन्हां दे जरिए उत्थे एक बस्ती नू आबाद करना है। इधरों बीवी दा घर अंदर इख्तलाफ है, ये भी एक इम्तिहान है, ये भी एक इब्राहीम अलैहिस्सलाम ने कुर्बानी पेश की है। बीवी सारा नू भी रखना है, ते बीवी हाजरा नू भी रखना है, ते जिन्ने भी अल्लाह दे नबी इस दुनिया के अंदर आए ने सारे नबी तौहीद परस्त भी ने, ते सारे नबी अपने घर के मामले अंदर बल्कि बाहर अपनी अदालत अंदर इंसाफ भी कायम करने वाले ने। ये ते अम्मा जी सारा दी सोच है कि इब्राहीम दे मेरे नाल मुहब्बत ही नहीं, लेकिन इब्राहीम जैसा प्यार जैसी मुहब्बत अपनी बीवी हाजरा नाल करते ने, उस तरह सारा नाल भी करते ने। जो चीज़ हाजरा नू पेश करते ने वो चीज़ अम्मा जी सारा नू दे देंदे ने। ते इधरों इम्तिहान बीवी दी तरफों भी ते अल्लाह पाक दी तरफों हुक्म आ गया। आ फरमाते ने मेरी बीवी हाजरा इस बच्चे नू उठा लै, ते आपां लंबा तवील सफ़र तय करना है, ते अपने सफ़र वास्ते कोई तैयारी कर लै, अपना ज़ादे राह बन लै, एक थैले अंदर खजूरां पा लईयां,
ایک مشکیزے اندر پانی پر لیا تے ابراہیم اپنی بیوی تے چھوٹے بچے جڑا اجے تھوڑی جی عمر دا بچہ ماں دی گود اندر تے ماں دی چھاتی تو دودھ پین والا بچہ ہے، ادھروں اللہ پاک دا جدوں حکم آیا ہے اپنے بیٹے نو ابراہیم نال لے کے تے بیوی نو نال لے کے اپنے گھر دے وچوں روانہ ہو گئے تے اللہ دے نبی ابراہیم چل دے سفر کردے اس مقام تے پہنچے جتھے زمزم دا چشمہ ہے، بٹھا دیتا بیوی نو، اپنے بیٹے نو بھی بٹھایا تے کوئی گل بات نہیں کیتی تے تھیلا کھجوراں دا بھی کول رکھ دیتا تے پانی دا مشکیزہ بھی کول رکھ دیتا۔ فرماندے نے میری بیوی ہاجرہ جدوں میرے بیٹے تے تینوں پیاس لگے اس مشکیزے دا منہ کھول کے پانی پی لیا جے، جدوں بھوک لگے اس تھیلے وچوں کڈ کے کھجوراں کھا لیا جے۔ ایک گل کیتی آپ واپس پلٹ پے تے اماں جی ہاجرہ ویکھدیاں نے کہ ابراہیم سانو اس جنگل بیابان اندر جتھے کوئی بستی ہستی نظر نہیں آندی، جتھے کوئی لنگدا ٹپدا سفر کردہ کوئی مسافر نظر نہیں آ رہا، کوئی فرد و بشر نہیں، صرف اسی تنہا میرا بیٹا تے ماں تے ابراہیم سانو چھڑ کے کیوں جان لگے نے؟ آیا کہ اپنی بیوی سارا نو خوش کرن لگے نے؟ آپ فرما دیا نے پیچھے دوڑ پئیاں تے حضرت ابراہیم نو آوازاں دے کے کہن لگیاں اے ابراہیم کیڑی ایسی خطا ہو گئی ہے، کیڑی ایسی تیری بیوی ہاجرہ تو غلطی ہو گئی ہے، کیڑی ایسی میں گستاخی کر بیٹھی ہاں، میرے تو کی قصور تے جرم ہو گیا ہے جن دی سزا تساں مینوں خاموشی نال دے کے جا رہے ہو، مینوں جنگل بیابان اندر بٹھا دیتا ہے تے آ ویکھو اللہ پاک نے پچھلی عمر اندر تانوں بیٹے دی نعمت عطا فرمائی ہے، اجے تا تہاڈا بیٹا ماں دی گود اندر کھیلدا ہے، چھوٹا ہے، معصوم ہے تے تسی ہنے ہی بیٹے نو تے اپنی بیوی نو انہاں ماں پتراں نو جنگل بیابان اندر چھڑ کے چلے ہو۔ کی جرم ہو چکی ہے؟ میں تے حد الامکان کوشش کیتی ہون تک تہاڈی ہر گل دا جواب ادب نال دیاں تے تہاڈی تابعدار تے خدمت گزار رہی ہاں۔ اے ابراہیم کیڑا قصور تے خطا ہو گئی ہے؟ لیکن ابراہیم بات سنی، بیوی نو جواب نہیں دیتا، آپ اپنے قدم پٹ دے سفر جاری ہے تے اگے چل دے جا رہے نے، بیوی پیچھے دوڑ دی پکار کے کہہ رہی ابراہیم بات سنو، لیکن ابراہیم بات ہی نہیں سن دے تے بیوی ہاجرہ کہن لگی اے ابراہیم چلو ایک گل ہی دس دیو، اے جڑا تسی مینوں اس مقام تے چھڑ کے جنگل بیابان اندر چلے ہو اے تواڈی اپنی مرضی ہے یا کہ تانوں اللہ پاک نے حکم دیتا ہے؟ جویں تواڈے اللہ نے تانوں باپ دا گھر چھڈن دا حکم دیتا، جویں تسی مصر تو سفر واپس پھر فلسطین دی طرف آئے جے، جویں اللہ تانوں اپنے رستے اندر ہجرت کرن دا حکم دیندا ہے، کیا ابراہیم اس بات نو میرے سامنے واضح کر دیو؟ اللہ پاک دا حکم ہے کہ اپنی مرضی نال چلے ہو۔ جدو اے بات ہوئی تے حضرت ابراہیم دیاں اب اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے تے آپ اس مقام تے رک کے کہن لگے اے ہاجرہ میرا بیٹا اسماعیل تے تو میری بیوی تے میں توانوں جنگل بیابان اندر کس طرح چھڑ سکنا؟ میں تے نبی ابراہیم عزت تے غیرت والا تے چھوٹا جا معصوم بچہ اندے نال محبت کرن والا نبیاں تے اللہ پاک اگر حکم نہ دین دے تے جڑا اللہ نے مینوں ساری زندگی دیاں دعاواں دا نتیجہ بیٹا عطا کیتا میں اپنیاں اکھاں تو کیویں دور کر سکدا ساں؟ مینوں تے اندے نال محبت ہی بڑی سی، اے میری کوئی رائے نہیں، میری کوئی خوشی نہیں، میری کوئی مرضی تے میرا کوئی حکم نہیں،
जे मैं तेनू ते अपने बेटे नू इस जंगल बियाबान अंदर छड्डिया ते अपने अल्लाह दे हुक्म ते छड्डिया है। जदों ये बात अम्मा जी हाजरा सुनिए ते कह लगियां इब्राहिम जाओ तुसी अल्लाह दे सपुरद, अल्लाह तुहाडी हिफाजत फरमाए ते तुहानू सलामत रखे, अल्लाह तुहाडी निगहबानी फरमाए। ते जे तुसी अल्लाह दे हुक्म नाल छड्ड के चले हो ते फिर अपनी बीवी दा ईमान ते यकीन वेख लवो। मैं उस अल्लाह दी रज़ा ते राज़ी ते खुश हाँ। तुसी अल्लाह दे हुक्म नाल छड्ड दिता जिस अल्लाह ने सानू इत्थे रख ते साडा इत्थे रहना पसंद कीता, असी उस अल्लाह ते राज़ी हाँ। ते मैं तुहाडी बीवी इस बात दा इजहार भी करनी आ, जे अल्लाह दे नाम ते छड्डिया फिर अल्लाह ना सानू ते ना तुहानू कदे ज़ाया नहीं करेगा। जाओ बेफिक्र हो जाओ, ओ साडा खालिको मालिक उन ज़ाया नहीं करेगा। इब्राहिम वापस पलट पै। अम्मा जी हाजरा बेटा अपनी गोद अंदर लैके बैठियां ने ते इब्राहिम थोड़े जे कदम चलदे ते पिछां वेखदे। आखिर बीवी ते बेटा है, आप 2-4 कदम चलदे फिर पिछां पलट के वेखदे ते चलदे चलदे इब्राहिम अलैहिस्सलाम एक ऐसे मुकाम ते पहुँचे जिथे पिछां मुड़ के वेखिया ते एक छोटा जा टीला उनदे ओले हो के वेखदे ने, ना बीवी ते नज़र पई ते ना बेटा नज़र आया। आप उसे मुकाम ते खड़े हो के रुक गए ते अल्लाह दे सामने अपना दामन फैला के ते अल्लाह दे सामने अपनी तमन्ना दा इजहार किया। कह लगिया मेरे अल्लाह वेख मैं तेरा नबी इब्राहिम, मैं सब कुछ हुण तक अल्लाह तेरा हुक्म मन के अमल करता रहा ते या अल्लाह तेरा नबी आ वेख मेरी बीवी ते मेरा बेटा बैठे ही, ये भी तेरा हुक्म आया ते अपने बच्चे ते बीवी नू अपनियां अखां तो दूर कर दिता है। अल्लाह मैं किसी दी मुखालफत ते दुश्मनी अदावत दी परवाह नहीं की, सिर्फ तेरे वास्ते। ते जे सारियां गल्लां तेरे इब्राहिम ने सारियां तेरियां मनियां ने अपने रब दियां ते या अल्लाह फिर मैं तेरा नबी सवाल करना, फिर अपने पैगंबर दी गल भी मन लै। हुण मेरा बेटा ते मेरी बीवी मेरिया नजरां तो ओझल ने ते ऐ तन्हाई वेख ते मेरा सफर वेख। या अल्लाह मेरा दिल ते मेरा पुख्ता ईमान ते यकीन वेख। मैं तेरे हुक्म ते कोई बहाना ते उज़र तलाश नहीं कीता। जे मैं अपने बीवी बच्चे नू छड़ के वापस आ गया ते या अल्लाह फिर मैं तेरा नबी भी दुआ करना। केड़ी दुआ कीती है? फरमांदे ने रब्बाना इन्नी अस्कंतु मिन ज़ुर्रियती बिवादिन गैर ज़ी ज़रइन इंदा बैते कल मुहर्रम। फरमांदे ने अल्लाह मैं गैरबाद बस्ती जड़ी गैरबाद इलाका है जिथे कोई फर्दो बशर ते कोई घर बार नजर नहीं आंदा, अल्लाह ओ वेख मेरी बीवी ते मेरा बेटा बैठे ही, अल्लाह इन्हां दा कोई मददगार ते खिदमत गुजार कोई नजर नहीं आंदा। लेकिन अल्लाह एक गल है, इंदा बई ते कल मुहर्रम तेरा हुरमत वाला घर इस दे करीब है। अल्लाह मैं अपने बीवी ते बच्चे नू इत्थे छड़ दिता है ते या अल्लाह दूसरी मेरी दुआ है, मैं पहली दुआ करना या अल्लाह मैं तेरा हुक्म मन्निया अपने बीवी बच्चे नू छड़ के चलिया। हुण अल्लाह मेरी इल्तजा नू तू पसंद कर लै, मेरी दुआ अपनी बारगाह दे अंदर तू कबूल कर लै। केड़ी दुआ कीती? सब तो पहली दुआ इब्राहिम अलैहिस्सलाम ने ए फरमाई, फरमांदे ने रब्बाना लियो की मुसला, अल्लाह फिर मेरे बीवी ते बच्चे नू नमाज कायम करने वाला बना देई। नमाज कायम करने वाले बनन। इब्राहिम नमाजी ते फिक्र भी नमाज दी। जदों इब्राहिम दी बीवी सारा मिस्र दे बादशाह दे हवाले कीती गई
تے عزت دا مسئلہ غیرت دا مسئلہ آ گیا۔ نبی ابراہیم نے نماز پڑھنی شروع کر دیتی، فرماندے نے میرے اللہ ویکھ لے میں تیرا نبی ہاں تے او میری بیوی ظالم بادشاہ دے سامنے تے اللہ میری عزت تے آبرو دی حفاظت فرما لے تے یا اللہ میں اونا چر اپنی نماز مکمل نہیں کرنی جنہ چر مینوں تیری طرفوں کوئی پیغام نہیں آئے گا۔ نماز پڑھ دیاں اماں جی سارا واپس آ کے کہن لگیاں ابراہیم تے آپ نے ہاتھ دا اشارہ نماز دی حالت اندر کیتا، فرمایا سارا دس عزت بھی بچی ہے کہ نہیں بچی؟ اماں جی فرماندیاں نے پریشان ہون دی ضرورت نہیں، تو اللہ دا نبی ہے میں نبی دی بیوی ہاں، اللہ پاک نے عزت بھی محفوظ فرما لئیے، اللہ نے حاجرہ بطور خدمت واسطے عطا فرما دیتی ہے۔ اتنے نمازی پختہ کہ دکھ تکلیف پریشانی مصیبت ابراہیم نماز پڑھ کے اللہ دی مدد طلب کریا کرتے۔ اس مقام تے بھی ابراہیم کہہ رہے نے ربنا اے میرے اللہ اے میرے رب لیقیم الصلاۃ میری بیوی تے بیٹے نو نماز قائم کرنے والا بنا دے۔ تے دوسری دعا فرمائی فجعل افئدۃ من الناس تے یا اللہ لوگاں دے دل جتھے میں اپنی بیوی تے بچے نو بٹھا دیتا ہے اس جگہ دی طرف لوگاں دے دل پھیر دے۔ کیسی عمدہ دعا، یا اللہ میرے بیٹا تے میری بیوی جس مقام تے چھڈ آیا تیرا نبی دعا کر دے لوگاں دے دل ادھر نو پھیر دے، لوگاں دے دل اندر اس جگہ دی محبت تے الفت پا دے، لوگ آمن میرے بیوی تے بیٹے دے کول اپنے گھر بار بنا لین، اللہ ایتھے ایک وقت آئے بڑی وڈی بستی آباد کر دے تے یا اللہ جے تیرے حکم نال چھڈ دیتا ہے تے میں تیرا نبی ویکھنا چاہنا میرا بیٹا بیوی نمازی بن جائے، یا اللہ میرا بیٹا تے بیوی نمازی تے لوگاں دے دل ادھر نو پھر جان۔ تے تیسری دعا فرمائی تہوی الیہم وارزقہم من الثمرات، یا اللہ میں تیسری دعائیں کرنا اللہ جڑے میرے بیوی تے بچہ جس جگہ تے بیٹھے نے اللہ انہاں نو رزق بھی عطا کر دے تے انہاں نو پھل بھی عطا کر دے، اناج عطا کر دے تے اللہ اپنی نعمتاں پھل فروٹ بھی عطا کر دے۔ یا اللہ نمازی بنن کے لوگاں دا ادھر نو دل پھرے گا، میرا بیٹا نمازی ہوئے گا میری بیوی نمازی ہوئے گی، یا اللہ میں تیرا نبی چاہنا اے نماز پڑھ کے تے لوگاں دی رونق ویکھ کے تے روزی تیرے کولو حاصل کر کے رزق کھا کے تے پھل تے فروٹ تیریاں نعمتاں کھا کے اللہ تیرے نبی ابراہیم دا اے مقصد ہے لا اللہم یشکرون تاکہ اے ساریاں نعمتاں کھا کے نماز پڑھ کے تیرا شکریہ ادا کرنے والے بن جان۔ اللہ نماز پڑھن لوگاں دی رونق ویکھن رزق کھان پھل فروٹ کھان اے بے شمار نعمتاں کھا کے میں تیرے نبی دا اے مقصد ہے لا اللہم یشکرون تاکہ سب کچھ استعمال کر کے تیرے شکر گزار بن جان۔ یا اللہ تیری بغاوت والے نہ بنن، میری بیوی تے میرا بیٹا اے تیرے شکر گزار بنن، میں تیرا نبی ویکھنا چاہنا چاہے میریاں اکھاں تو دور کیوں نہیں۔ یا اللہ میریاں محبتاں قربان ہو چکیاں نے تیرے نام تے، میں بیوی تے بچے نو دور ویکھنا پسند کر سکنا لیکن تیری نہ شکری پسند نہیں کرانگا۔ بیوی تے بچے نو چھڑ دیتا دعاواں کیتیاں اللہ نے قبول فرما لیاں۔ ادھروں ابراہیم واپس پلٹ آئے تے حضرت سارہ دے کولان واسطے سفر طے کیتا، آپ واپس اپنے گھر دے اندر اپنی بیوی سارہ کول آ گئے تے ادھروں اماں جی حاجرہ تے چھوٹا معصوم بیٹا اسماعیل ماں دی گود اندر
تے جیڑیاں کھجوراں دتیاں نے تے جیڑا پانی مشکی سے اندر پیش کیتا ہے، ایک وقت آ گیا پانی بھی ختم ہو گیا تے کھاندیاں کھاندیاں کھجوراں بھی ختم ہو گئیاں تے اماں جی حاجرہ ویکھدیاں نے دور دراز نظر پاندیاں نے تے آپ نو کوئی چلدا پھردا مسافر بھی نظر نہیں آندا، کسے بندے فرد و بشر تے نظر نہیں پیندی، پریشان ہو گئیاں۔ اللہ میرا بیٹا پیاس نال بلکدا پیا، مینوں بھی بھوک شدت دی لگی ہے، اللہ میری چھاتی وچوں دودھ بھی خشک ہو گیا ہے تے میں تیری بندی اپنے چھوٹے معصوم بچے نو اپنی نظراں دے سامنے اس طرح تڑپدا نہیں ویکھ سکدی، کیونکہ اماں جی حاجرہ ایک ماں دی حیثیت رکھ دیا نے تے ماں دے سامنے اولاد کسے تکلیف اندر کسے پریشانی اندر ہوئے تے ماں دے کولو اپنی اولاد دی تکلیف برداشت نہیں ہوندی، کیویں نہیں ہوندی؟ حجاج بن یوسف وقت دا ظالم حاکم اس دنیا تے اپنی حکمرانی کر کے گیا، بڑے ظلم و ستم کیتے، لوگاں تے زیادتیاں کیتیاں، لوگاں تے ظلم کیتا تے ایک دن بیٹھیاں بیٹھیاں اپنی ماں دے نال گل کیتی تے کہن لگیا میری امی دس میرا اللہ مینوں مرن تو بعد معاف کرے گا کہ نہیں کرے گا؟ تے ماں کہن لگی ہے میرے بیٹے حجاج بن یوسف جے میں تیرے گناہاں تے ظلماں دی طرف ویکھاں تو لوگاں نو بڑیاں تکلیفاں دتیاں نے، لوگاں تے بڑے ظلم و ستم کیتے نے، تو لوگاں نو بڑا ہی پریشان کیتا تے ظلم کیتا ہے، بڑے بڑے لوگاں تے زیادتی کیتی ہے تے اینا تیریاں زیادتیاں تے تیرے ظلم دی وجہ تو تیری ماں اے چاندی ہے کہ اللہ تینوں معاف نہ کرے، تیرے اتنے ظلم نے اینے تیرے گناہ نے تینوں اللہ کدے بھی معاف نہیں کرے گا۔ حجاج بن یوسف کہنے لگا میری امی اے بات ٹھیک ہے، میں لوگاں تے ظلم و ستم کیتے نے، لوگاں تے زیادتیاں کیتیاں نے، لیکن اے میری امی اے بات دس دے جیڑا اللہ میرے ظلم و ستم ویکھے گا مینوں معاف نہیں کرے گا، تے جے میری امی اے سارے میرے ظلم و ستم اللہ مینوں ایک پلڑے دے اندر رکھ دے وے تے اللہ فرمائے جا اپنی امی دے کول چلا جا تے عدالت میری ماں دی ہوئے تے تیرا بیٹا تیرے سامنے ملزم بن کے کھڑا ہوئے ظالم دی حیثیت نال تے میری امی دس پھر میرے نال تو کی سلوک کریں گی، کی فیصلہ میرے حق دے اندر یا میرے خلاف کریں گی؟ تے ماں اپنا سر جھکا کے کہنے لگی اے میرے بیٹے یوسف، حجاج بن یوسف آخر تو میرا بیٹا ہے، میرے سامنے جدوں آئے گا تے میں تیرے سارے دو لوگاں تے جو ظلم کیتے نے اے ظلم ویکھن دے باوجود بھی اپنے بیٹے نو ترجیح دیندیاں ہویاں میں اپنے بیٹے نو تکلیف نہیں بلکہ معاف کر دیاں گی، میں نہیں ویکھنا کیونکہ میں تیری ماں، تو جننے مرضی ظلم کیتے ہون میں اپنے سامنے تیرے تے ظلم پسند نہیں کراں گی۔ تے کہن لگا میری امی تو تے ایک ماں ہے او جیڑا رب 70 یا 100 ماواں تو زیادہ محبت کردا ہے، دس میرا رب پھر مینوں کیوں نہیں معاف کرے گا؟ ماواں دے دل باپ دے دل اپنی اولاد واسطے نرم نے، جس طرح اماں جی حاجرہ ویکھ دیاں نے تے بیٹا بلکدا پیا ہے تے سامنے دور دراز نظر دوڑائی تے کوئی خدمت کرنے والا نظر نہیں آندا، کوئی مدد گزار نظر نہیں آیا تے آپ صفا مروہ تے لینا چڑھنا شروع کر دیتا، 7 چکر لگائے، جدوں صفا مروہ تے لے چڑھ رہیاں نے، اگر پہاڑی دے اوپر جاندیاں نے تے فوراً بیٹے دی طرف دھیان پہ جاندا ہے کتے کوئی چیز کوئی درندہ پرندہ میرے بیٹے نو آ کے نہ نقصان پہنچا دے وے، میرے بیٹے نو تکلیف ہی نہ پہنچا دے وے۔ صفا مروہ تے لے چڑھ رہیاں نے تے ادھروں اماں جی نے جدوں 7 چکر مکمل کیتے تے اماں جی دے کان دے اندر ایک آواز پہ گئی، آپ نے سنیا
تے کوئی نظر آیا ہی نہیں آواز دین والا، خاموش ہو گئیاں تے آسے پاسے چا چفیرے نظر دوڑائی تے کہن لگیاں آواز دین والا کون ہے؟ آواز دیتی ہے لیکن نظر کوئی نہیں آیا تے کہن لگیاں ہے کوئی میرا مدد گزار، میری مدد کر سکدا تے کرے، تے میں ویکھنیاں کوئی نظر نہیں آندا۔ تے جبرائیل فرمان لگے پریشان ہون دی ضرورت نہیں، میں اللہ دا فرشتہ جبرائیل ہاں، تہاڈی مدد واسطے اللہ پاک نے مینوں بھیجیا، تے تسی واپس آؤ جتھے تہاڈا بیٹا اسماعیل لیٹیا، جتھے ایندے قدم نے اللہ پاک نے تہاڈے واسطے زمزم دے چشمے دا ایتھے ہی انتظام کر دیتا ہے۔ اپنا پر یا اپنا قدم جبرائیل نے زمین تے ماریا، یا کہ جتھے اسماعیل اپنے پیراں دیاں اڈیاں رگڑیاں اللہ پاک نے اوتھوں ایک چشمہ جاری کر دیتا، تے جدو چشمے دے وچوں پانی ابلدا دسیا تے اماں جی ہاجرہ جلدی اگے بڑھیاں تے چھوٹے چھوٹے پتھراں دے ٹکڑے چھوٹے چھوٹے وٹے لے کے اے پانی جدو نکلیا چشمے دے وچوں نکلتے بہنا شروع ہو گیا تے انہاں دے اگے پانی دے رکھ تے جوڑنا شروع کر دیتا، اپنی زبان تو کہن لگیاں زمزم جندہ مطلب رک جا، کہن لگیاں اے پانی رک جا، اگے وٹے جوڑتے بندی بن دیتی تے کہن لگیاں تینوں پتہ نہیں میرے اللہ پاک نے چشمہ جاری کیتا ہے تے آ میرا بیٹا بھی کئی دنوں تو پیاسا ہے تے میں اللہ دی بندی ابراہیم دی بیوی میں بھی کئی دنوں دی پیاسی ہاں، زمزم پانیاں رک جا، اگے پتھر جوڑ دیتے تے پانی ایتھے جمع ہو گیا، آپ بھی پی لیا، اپنے بچے دے منہ نال پانی لگایا، اپنے بچے نو پلا دیتا تے جدوں آپ بھی پانی پیتا تے آپ دی چھاتی دے اندر دودھ آ گیا، پھر اپنے بیٹے نو دودھ بھی پلا دیتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے جیڑا زمزم دا چشمہ ہے، فرمایا جدوں بندہ اس تو پانی پی لیندا زمزم دا، اللہ اس بندے دی پیاس بھی ختم کر دیندا ہے، پیاس تے دور ہو ہی جاندی نال اللہ بھوک بھی ختم کر دیندا ہے۔ تے دوسری عظمت فرمائی زمزم دے پانی دی، فرمایا اے زمزم دا پانی با برکت با شفا ہے، جے کسے نو کوئی بیماری پریشانی تکلیف ہے زمزم دا پانی پی لوے گا اللہ شفاواں عطا کرے گا۔ تے تیسری فضیلت دسی، فرمایا جڑا بندہ نیک خواہش نیک تمنا نیک خواہش رکھتے پانی زمزم دا پیوے گا اللہ اس بندے دی نیک تمنا بھی پوری کر دے گا۔ اے پاک پانی اللہ پاک نے اپنے نبی ابراہیم علیہ السلام دی بیوی واسطے انتظام کیتا، آپ نے بھی پیتا تے اللہ پاک نے فرمایا اے میرے آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، میری بندی ہاجرہ چھوٹے معصوم بچے نو لے کے صرف میری خاطر زمزم دے چشمے تے ٹھہری رہی ہے تے اپنے پیاس تے اپنے بچے دی پیاس لئی صفا مروہ تے 7 چکر لگائے نے۔ اے میرے نبی میں تیرے تے فرض کر دیتا ہے، اپنا کلام بنا کے نازل کر دیتا ہے، ان الصفا والمروہ من شعائر اللہ، جیڑے انہوں نے 7 چکر لگائے نے اے میرے نبی ابراہیم میں اسے سنت نو قیامت تک واسطے جاری کر دیتا ہے، ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ فرمایا قیامت دیاں دیواراں تک جڑے لوگ میرے گھر اندر آن کے بیت اللہ دے اندر حج کرن واسطے جان کے میں انہاں لوگاں تے اے اماں جی ہاجرہ دی سنت نو برقرار رکھن واسطے فرض کرتا ہے۔
ਉਹਨਾਂ ਚਿਰ ਉਹਨਾਂ ਦਾ ਹਜ ਨਾ ਮੁਕੰਮਲ ਜਿੰਨਾ ਚਿਰ ਸਫਾ ਮਰਵਾ ਤੇ ਨਹੀਂ ਚੜਨਗੇ। सफ़ा मरवा दे 7 चक्कर नहीं लगाएंगे। अल्लाह पाक ने अम्मा जी हाजरा दी बेकरारी अपना कलाम बना के हज दा हिस्सा ते रुकन बना दिता। इतना सबर अल्लाह नू पसंद आया ते हुण अम्मा जी हाजरा बेटे नू लैके बैठियां ने ते कुछ अरसा गुजरन दे बाद इब्राहीम अल्लाह दे सामने सवाल किया कि आ मेरे अल्लाह, मैं चाहना अपनी बीवी ते बच्चे नू मिलावां, तेरी इजाजत होए। या अल्लाह आखर मेरी बीवी ते मेरा बेटा तेरा नबी इब्राहीम उन्हां दे कोलों उदास हो गया, इजाजत मिलेगी बीवी ते बच्चे नू मिलन दी जावांगा। अल्लाह ने इजाजत दे दी। इब्राहीम आए, इब्राहीम अलैहिस्सलाम अपने बीवी ते बच्चे नू मिल के चले गए। गाहे बगाहे चक्कर लगाते ने अल्लाह दे इजाजत दे नाल। ते इधरों एक काफला बनु जुरहम दा काफला जो किदा तो आंदिया होया ते जमजम दे चश्मे दे थोड़ा दूर खड़े ने ते परिंदे उड़दे नजर आए। कहन लगे आपस अंदर काफले वाले कि जिस जगह ते परिंदे उड़दे होन उस जगह ते पानी दे होन दी निशानी है। एक या दो बंदियां नू कहन लगे जिथों परिंदे उड़दे पे ने जाओ जाके उथे पता करो। 2 बंदे या एक ये आए ते आके वेख्या सामने अम्मा जी हाजरा ते छोटा जिहा बच्चा। इजाजत तलब की थी, कहन लगे सानू इंज महसूस हुंदा जिवें पानी इत्थे है। अम्मा जी फरमांदियां ने बिल्कुल ते पानी दा इंतजाम भी है। ते अम्मा जी हाजरा कहन लगियां आ जाओ। इन्हां ने इजाजत लई पानी पीता ते जाके वापस अपने काफले वालियां नू दस्सिया ते सारा काफला आके कहन लगा ऐ अम्मा जी अगर इजाजत होए ते असीं भी अपने इत्थे हुजरे बना लईए, अपने घर-बार बना लईए। अल्लाह पाक ने इब्राहीम दी दुआ कबूल फरमा लई। अल्लाह दे कोलों दुआ कीती सी फजअल अफइदतम मिनन्नास, अल्लाह लोगां दे दिलां नू इधर नू फेर दे। ए बनु जुरहम दे कबीले दे दिल अल्लाह ने फेर दिते। ए रौनक अल्लाह पाक ने इत्थे लगा दी। अम्मा जी हाजरा फरमांदियां ने तुसी आ जाओ, अपने मकान बना लवो, अपने हुजरे ते खैमे नसब कर लवो, इत्थे रवोगे, पानी पीन देंगी, तुहाडे घर अंदर ले जाण वास्ते इजाजत होएगी, लेकिन इस जमजम दे चश्मे दी मलकीयत मेरी रहेगी। ये कहन लगे हाँ ठीक है, साडा ते मकसद पानी पीना ही है, सानू इस चश्मे की मलकीयत की कोई जरूरत नहीं। ये चश्मा तुहाडा, तुहाडी मलकीयत, सानू रहन वास्ते जगह दे दी जाए। ये लोग रहन लग पे ते इस्माइल दिन ब दिन बढ़ते जा रहे ने। इब्राहीम आंदे ने ते अपने बीवी बच्चे नू मिल के वापस जाते ने। ते इधरों इस्माइल दी उम्र 7 साल 13 या 14 साल। ये 3 तरह की रवायत के अंदर 3 अल्फाज ने, या 7 साल उम्र है, या 13 या 14 साल की उम्र इस्माइल दी। ते इब्राहीम अलैहिस्सलाम पिछे अम्मा जी सारा दे कोल अपने घर के अंदर मौजूद ने। ते 8 जुलहज्जा आए ते रात की नींद की हालत अंदर बिस्तर ते लेटे ने। ते आपने एक ख्वाब वेखी है कि ख्वाब अंदर मैं अपने बेटे की गर्दन ते छुरी रखी है, अपने बेटे नू अपने हाथ नाल अल्लाह दे नाम ते ज़बा कर रहा। बेकरारी नाल बेदार होए, परेशान हो गया कि पता नहीं की मामला है। मेरा बेटा ते बीवी इस वक्त मेरे तो बड़े लंबे पैंडे ते दूर ने। ते या लाए कैसी ख्वाब है, पता नहीं तेरी तरफों ख्वाब, तेरा पैगाम आ गया है, या कि ए शैतान की तरफों कोई ख्वाब आई है। सारा दिन बड़े परेशान रह। दूसरी रात फिर ख्वाब आई, तीसरी रात भी फिर ख्वाब आई कि इब्राहीम अपने हाथ नाल अपने बेटे की गर्दन ते छुरी रख के ज़बा कर लेने।
ابراہیم علیہ السلام پریشان ہو گئے تے صبح سویرے اپنے گھروں نکلے تے اے سیدھے چلدے چلدے اماں جی ہاجرہ کول پہنچے تے آ کے اسماعیل نو ملے، اپنی بیوی نو ملے، ملاقات ہوئی تے حضرت اسماعیل نو ایک پاسے لے جا کے فرمایا اے میرے بیٹے اسماعیل، میں ایک خواب ویکھیے، اس خواب دے اندر میں ویکھیا ہے فلما بالغ معہ السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک، اے میرے بیٹے میں خواب اندر اے ویکھیا ہے ستیاں ہویاں حال تے نیند اندر میرے ہاتھ اندر چھریے تے میں تواڈی گردن تے اپنے ہاتھ نال چلا رہا تے تانوں اللہ دے نام تے قربان کر رہا، اے میرے بیٹے مینوں خواب آئیے تے جدو 3 مرتبہ خواب ویکھیے ابراہیم دے ایمان گواہی دے دیتی ہے اے خواب نہیں بلکہ اللہ دا حکم ہے، کیونکہ نبیان دی خواب بھی وحی دی حیثیت رکھ دیئے تے آپ فرماندے نے میرے بیٹے میں اس خواب دے اندر ویکھے ہے کالا یا بنیا، اے میرے بیٹے کالا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک، میں ویکھیا تیری گردن تے چھری اللہ دے نام تے رکھ تے تینوں ذبح کر رہا تے ہون میرے بیٹے دس تیری کی مرضی ہے، اے میرے بیٹے فانظر ماذا ترا، ہون دس تیری کی نیت تیرا کی ارادہ ہے تے اگو بیٹا نیک سیرت، کیونکہ اللہ دے کولوں دعاواں کیتیاں نے رب حبلی من الصالحین، اللہ مینوں نیک تے صالح بیٹا عطا کر دے، اللہ ایسے بیٹے دی ابراہیم نو کوئی ضرورت نہیں جیڑا مینوں جدوں تو عطا کرے تے کل نو لوگاں دے سامنے میری چادر داغدار کر دے وے، لوگاں دے سامنے میری عزت دے اندر فرق آ جائے، میرا بیٹا زانی شرابی بن جائے، اللہ ڈاکو دنیا دا بدماش تے عیاش بن جائے، اللہ ایسا بیٹا نہیں، رب حبلی من الصالحین، اللہ نیک بیٹے دی ضرورت ہے، نیک بیٹا اللہ دے کولوں منگیا ہے، اللہ پاک نے ایسا تابعہ فرمان بیٹا دیتا ہے، بیٹا کہنے لگا اے میرے ابا جی پریشان ہون دی ضرورت نہیں، کالا یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین، ابا جی جویں دی خواب تساں ویکھیے اے میرے ابا جی تسی کر گزرو، اللہ نے چاہیا تے اپنے بیٹے نو صبر کرنے والا پاؤ گے، پریشان نہ ہوو، تہاڈا بیٹا تانوں غلط جواب نہیں دے گا، جے میرے ابا جی اللہ نے میری قربانی پسند کیتی ہے، جے تسی اپنے بیٹے دی گردن تے اپنیاں بیٹے دیاں ساریاں محبتاں قربان کر کے اپنے بیٹے نو اللہ دے نام تے ذبح کرنا چاہتے ہو، اے میرے ابا جی جے ساریاں قربانیاں ساریاں محبتاں تسی اللہ واسطے اللہ دی محبت تے سب کچھ قربان کرتے ہو، میرے ابا جی پھر میں اپنی جان دی قربانی پیش کرنا، تسی اپنے اللہ دے مقصد نو پورا کرو، میں بھی چاہنا اپنے اللہ دے نام تے قربان ہو جاواں، تسی چاہندے ہو بیٹے نو ذبح کراں، میں چاہنا اللہ دے نام تے ذبح ہوواں، میرے ابا جی جویں تسی اللہ نو راضی کرنا چاہندے ہو اوویں میں تہاڈا بیٹا بھی اللہ نو راضی کرنا، فرمایا ٹھیک ہے، 10 ذو الحجہ نو بیٹے دی انگلی پکڑی نال تیز کر کے چھری لے لئی تے اپنے بیٹے نو لے کے ٹر پے منا دے میدان دی طرف تے ادھروں لانتی ابلیس بے ایمان جیڑا شروع تو لے کے قیامت دیاں دیواراں تک اے انسان دا دشمن شیطان ہے، اے اماں جی ہاجرہ دے کول جا کے کہن لگا تینوں کوئی پتہ نہیں تیرا بیٹا اسماعیل باپ دی انگلی پکڑ کے کدھر جا رہے ہیں، او باپ اپنے بیٹے نو ہنے قربان کر دے وے گا، ان دی گردن تن تو جدا کرن لگا تے اماں جی ہاجرہ فرما دیاں نے وجہ کیے
کہنے لگا ایویں ایک خواب آئیے کہ اللہ دے نام تے اپنے بیٹے نو ذبح کر دے، تے خواب تاں ایویں ہی آئیے، آخر خواب تاں آ ہی جاندی ہے، تے ابراہیم اپنی اس خواب نو پورا کرن لگے نے۔ فرمایا ہاں اے خواب آئیے اللہ دی طرفوں، تے پھر میں ماں بھی صبر کرانگی تے اپنے بیٹے دی قربانی تے خوش ہواں گی کہ میرا بیٹا اللہ نے پسند کیتا ہے تے اللہ دے نام تے ذبح ہو جائے، تے اور مینوں اس تو بڑھ کے اعزاز کی چاہیے۔ شیطان مایوس ہو گیا تے اسماعیل دے کول چلا گیا، تے اسماعیل نے بھی جواب دیتا، کہنے لگا اے ابلیس میں تیری بات تے نہیں آواں گا، میں اللہ دے نام تے ذبح ہو کے اپنے اللہ نو راضی تے خوش کرنا چاہنا۔ پھر ابراہیم دے سامنے ابراہیم دا ہمدردی بن کے آکے کہنے لگا بھلا کسے نے بیٹیاں نو بھی ذبح کیتا ہے، ویکھو تواڈی 86 سال دی عمر بڑھاپے دی شکل اندر اللہ نے تانوں سہارا نصیب کیتا ہے، تسی اپنے ہتھاں نال اونوں کیوں ذبح کرن لگے ہو؟ اے تے خواب تانوں ایویں شیطانی آ گئی ہے۔ ابراہیم علیہ السلام نے انہاں نو موڑن دی کوشش کی تھی، ابراہیم نے انہیں بہکاون دی کوشش کی تھی، آپ نے پھر انہوں پتھر مارے، انہوں کینکرے مارنے شروع کر دیتے۔ اے ابلیس اے شیطان جا چلا جا، تو کتھے میری اللہ پاک دے حکم اندر، تو ایک میرے سامنے رکاوٹ کیوں بن کے کھڑا ہننا ہے؟ میرا تے میرے اللہ دا معاملہ ہے، جے اللہ نے دیتا ہے، اللہ نے قربانی منگی، میں اپنے بیٹے نو اللہ دے نام تے ذبح کر کے رواں گا۔ کینکریاں ماریاں، پتھر مارے کہ جا دفع ہو جا، میری نظر تو دور ہو جا۔ اللہ پاک نے ایک کینکریاں مارن والی ابراہیم دی سنت بھی جاری کر دیتی، تے ابراہیم نے جا کے اپنے بیٹے دی گردن تے چھری چلائی، بیٹے دے ہاتھ پیر بننے، تے بیٹے نے اس وقت بھی ادب کیتا، کیونکہ نیک بیٹے دا سوال باپ نے کیتا ہے۔ بلکہ میرے ذہن دے اندر ایک بات آئی، نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں دوویں میاں بیوی ایک دوسرے دے کول اپنے ازدواجی تعلق نو قائم کرن لگیاں، میاں تے بیوی، کیونکہ جس بات اندر شریعت نے جیڑی بات نو کھول کے بیان کیتا ہوئے، میری تواڈی غیرت تے عقل، میرا تواڈا حیا تے عزت اس نبی پاک دی حدیث تے قربان ہے۔ آپ فرماندے نے جڑا بندہ جدو اپنی بیوی دے کول جاندا ہے ہم بستری کرن واسطے، تے اے بندہ ایک دعا جیڑی ہے اللہم جنبنا الشیطان والی، اے دعا پڑھ کے نہیں جاندا، نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے دی بیوی دے نال شیطان بھی صحبت کردا ہے جویں بندہ اپنی بیوی نال کردا ہے۔ بلکہ اگلے الفاظ نبی پاک نے فرمائے نے، فرمایا بسا اوقات بندہ اپنی بیوی دے نال صحبت کردا ہے تے بندے تو شیطان سبقت لے جاندا ہے، پھر جیڑی اس بیوی دے وچوں اولاد پیدا ہوندی ہے، نبی پاک نے فرمایا جویں اپنے باپ دی اولاد ہے اسی طرح اس شیطان دا بھی دی اولاد دے اندر حصہ ہے۔ سانو تے پرواہ ہی نہیں، کدے غور و فکر اسا کیتا ہی نہیں، ہو سکدا 100 دے وچوں 10 بندیاں دے علاوہ کسے نو مسنون غسل دے طریقے دا پتہ نہ ہوئے، کسے نو مسنون نبی دی سنت دے مطابق صحبت ہم بستری کرن دا پتہ نہ ہوئے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں دے کولوں نبی پاک دے صحابہ آ کے پوچھ دے کہ اے ساڈی اماں جی نبی پاک غسل دا طریقہ کیویں، مسنون غسل کیویں؟ اماں جی انہاں نو دسیا کر دیاں، مسئلہ پوچھن اندر شرم محسوس نہیں کرنی چاہیے، ایک شرم
جنت دی طرف لے کے چلی جائے گی۔ جس شرم دے نال بندہ اپنے دامن اپنی عزت آبرو دی حفاظت کرتا ہے، جیڑی شرم تے غیرت دے نال ایمانی شرم تے غیرت جنت دے داخلے دا سبب بنے گی، تے جیڑی شرم اللہ دے دین دے کولو روکے تے دنیا دے معاملات اندر بندہ بے شرم بن جائے، اے شرم جنہیں دین تو روکیا شیطان نے مسئلہ پوچھن نہ جان دیتا، اسی طرح فوت ہو گیا، اے بندے دی شرم اس دے جہنم دا سبب بنے گی۔ بڑے اسی مسئلے پوچھنے ہیں تے جیڑے مسائل دے علاوہ ساڈا دنیا دے اندر رہنا سہنا مشکل ہے، جنہ دے علاوہ ساڈا گزارا ہی نہیں، انہاں دی طرف اسی کدے آئے نہیں۔ مسئلے پوچھنے چاہیے نے، نبی پاک دی سنت دے مطابق زندگی گزارنی چاہیے۔ اے نبی پاک علیہ السلام نے فرمایا شیطان بھی بندے دی طرح خواتین نال صحبت کرتا ہے، پھر جڑی اولاد پیدا ہوندی ہے اندے وچ شیطان دا حصہ ہوندا ہے۔ جدوں اولاد جوان ہوندی ہے باپ دی نافرمان ہوندی ہے، کئی باپ پھر کہہ بھی دیندے نے تو میرا نافرمان بلکہ تو حرام زادہ ہے۔ نبی پاک نے فرمایا نافرمان اولاد ادوں ہوئے گی جدوں تہاڈی اپنی تربیت صحیح نہیں ہوئے گی، جدوں آپ ہی سنت دے خلاف عمل کیتا تے جے سنت دے خلاف عمل کیتا ہے پھر اوندا نقصان بھی واضح ہوئے گا۔ بیٹا اسماعیل اللہ دے نام تے ذبح کیوں نہ ہوئے، جن دی بنیاد دعائی کی تھی کہ اللہ مینوں بیٹا نیک چاہیے۔ بیٹا کہنے لگا میرے ابا جی مینوں تسی قربان کرن لگے ہو، میرے ہاتھ پیر بن لو تے اپنیاں اکھاں دے اتے بھی پٹی بن لو تے چھری تیز کر لو تے میرا منہ جیڑا زمین دی طرف کر دے ہو، جدو میرا گلا کٹو گے تے میرے خون دے چھٹے کتے تواڈے کپڑیاں تے نہ پہ جان، تواڈے کپڑے خون آلود نہ ہو جان۔ اے میرے ابا جی تسی بڑی تسلی نال تے اکھاں تے پٹی بن کے مینوں ذبح کرو، کتے مینوں ویکھ کے تانوں ترس ہی نہ آ جائے، تے تواڈی محبت جیڑی باپ نو اولاد نال محبت ہے کتے اللہ دے حکم دے اندر رکاوٹ نہ بن جائے، تاخیر دا سبب نہ بنے۔ اسی طرح کیتا ذبح کرن دی کوشش کی تھی، لیکن اللہ پاک نے جنت وچوں جانور بھیج دیتا۔ ابراہیم علیہ السلام نے چھری چلائی، بیٹے دی گردن تے نہیں چلی، پھر چلائی، پریشان ہو کے کہنے لگے اللہ ایک ہی معاملہ ہے۔ انی دیر نو جبرائیل علیہ السلام نے ابراہیم دے سامنے وہ جانور پیش کر دیتا تے بیٹے نو دور رکھ دیتا، پیچھا کر دیتا تے اس جانور دے گلے تے جدو چھری چلی تے جانور ذبح ہو گیا تے ابراہیم دل دے اندر بڑے خوش ہوئے، اللہ میں اپنے مشن اندر اپنے مقصد دے اندر کامیاب ہو گیا، تیرا شکریہ ادا کرنا۔ تے جدو اکھاں تو پٹی کھولی سامنے جانور مینڈا پیا ہویا تے کہنے لگے اللہ ایک ہی ہے، کیا میرا جذبہ میرا ایمان تینوں پسند نہیں؟ فرمایا میرے نبی پریشان نہ ہو، تو بھی تے تیرا بیٹا بھی اے جو وعدہ ملیا ان دے مطابق تساں عمل کیتا ہے، میں رب تیرے تے اینا خوش ہو گیا۔ اے میرے نبی ابراہیم قیامت دیاں دیواراں تک میں تیری اس قربانی نو جاری کر دیتا ہے، تیری سنت ہے۔ ابراہیم قربانی بیٹے نو کرن لی تیار، اللہ پاک نے او کوئی سنت ابراہیم علیہ السلام دی اپنے آخری پیغمبر نو عطا فرما دیتی، قیامت دیاں دیواراں تک ابراہیم دی سنت دے اتے عمل ہوندا رہے گا، 2-3 منٹ دے اندر بعد ختم ہو جائے گی۔ ادھر ابراہیم علیہ السلام جدو اپنے بیوی تے بچے نو واپس لیا کے بیوی دے کول بچہ چھڑ دیتا، آپ پھر واپس پلٹ گئے، سارا دے کول چلے گئے۔ ادھر ابراہیم علیہ السلام دا بیٹا جوان ہوندا 19 سال دے قریب عمر ہو گئی، جدو 19 سال دی عمر ہوئی تے اے بنو جرہم دے
قبیلے دے سامنے اسماعیل علیہ السلام پلے جوان ہوئے تے اے ویکھدے نے بڑا ہی با حیات با عزت با کردار ہے، بڑا نیک تے صالح اسماعیل ہے، ان دی جوانی بڑی بے داغ ہے تے انہاں دے وچوں ایک امارہ بنت سعید نامی لڑکی ہے، اے جوان ہو چکی ہے۔ ایک قبیلے دے لوگ کہن لگے، اماں جی ہاجرہ دے کول آ کے کہن لگے آخر تو اپنے بیٹے دی کتے نہ کتے شادی کرنی ہے تے سانو ان دا کردار بڑا پسند آیا، اے بڑا وفادار باشعور سمجھدار ہے، بڑا عزت والا غیرت مند ہے تے اسی اپنی بیٹی عمارہ بنت سعید ان دا نکاح اسماعیل دے نال کرنا چاہنے ہم تے جدو گھر دے اندر آ کے ماں جی ہاجرہ دے سامنے رشتے دی بیٹی دے پیشکش کی تھی، اماں جی انہاں نو اٹھا نہیں سکیاں کیونکہ اماں جی ہاجرہ بڑے فراخ دل والی ہے تے اماں جی ہاجرہ احساس رکھن والی ہمدردی تے خیر خائی والی، فرمایا جے تسی گھر آ کے بیٹی دیتی میں تہاڈی بیٹی نال اپنے بیٹے دا نکاح کرنی ہاں، اپنے بیٹے دی شادی کر دیتی، لیکن اے اللہ دی ناشکری عورت ہے، بیٹے دی شادی کیتی اجے تھوڑا ہی عرصہ گزرے ہے، حضرت اسماعیل دی عمر 20 سال ہو گئی تے ماں دی عمر اماں جی ہاجرہ دی عمر تقریباً 90 سال ہو گئی تے اللہ دی طرفوں پیغام آ گیا کل نفس ذائقۃ الموت، اے تے اللہ دی مرضی ہے جدوں اللہ چاہے بلا لوے۔ فرمایا اے میرے اسماعیل تیری امی دا آخری وقت آ گیا، موت آ گئی ہے، 20 سال دی عمر اسماعیل دی تے ماں اپنے ہتھاں دے اندر دنیا تو رخصت کر بیٹھے، اللہ نو پیاری ہوگی اماں جی ہاجرہ، اسماعیل دی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے تے اپنی امی نو زمزم دے قریب مطاف کعبہ دے اندر دفن کر دیتا تے اسماعیل علیہ السلام زاروں کی تار روندے تے اپنی زبان تو کی آندے نے اے میری امی ایک وقت میں چھوٹا جا چند دناں دا بچہ تے تینوں تے مینوں میرے باپ ابراہیم نے اللہ دے نام تے اتھے چھڑیا، تنہائی اندر تو میرے نال وفاداری کی تھی، مینوں پالیا پوسیا، میری تو پرورش کی تھی، اے میری امی میریاں خدمتاں تو ہون تک کر دی رہی ہیں، ہون میں تیرا بیٹا جوان ہو گیا، ہون تیرا اے حق سی تو بیٹھ جائیں کھائیں میں کما کے کھلاواں، میں تینوں لیا کے کمائی کر کے پہنا دا، ہون میں تینوں خوش کردا، لیکن میری امی میں اپنی زبان تو ایسی کوئی گل ہون بھی نہیں کرانگا جیڑی میرے اللہ دی ناراضگی دا سبب بنے۔ اس واسطے مشکل مصیبت تنگی پریشانی امتحان ساڈے تے سر تے آ پوے اوندے تے صرف ساڈی صبر یا شکر دی رضا، مقصد صرف اللہ دی رضا ہونی چاہیے، اللہ دی رضا اور خوشنودی واسطے سانو دکھ تکلیفاں دا سامنا کرنا چاہیے۔ اے بڑے قیمتی دن نے، نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں دناں دی نسبت دنیا دے اندر پورے سال اندر جیڑا تسی ایناں دناں چ عمل کرتے ہو، فرمایا دوسرے دناں دے اندر عمل انہاں دناں دے عمل دے برابر نہیں۔ اس واسطے چند دن باقی عید دے رہ گئے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا بے عیب جانور اور جڑا ہر پاسے طیب اور پاک ہوئے حلال کمائی دا ہوئے تے ان دے اندر کوئی نقص کوئی عیب نہ ہوئے، انہوں اللہ دے نام تے، کیونکہ اللہ وحدہ لا شریک، اللہ دی ذات بے عیب ہے، اللہ پاک نے جڑا نبی بھیجے ہے ان دے تے جو شریعت نازل کیتی ہے وہ لا ریب شریعت ہے، جو نبی پاک نو اللہ نے احکام دا حکم دیتا ہے وہ حکم دے اندر ہی کامیابی ہے۔ اس واسطے قرآن و حدیث اندر بھی کوئی کمی نہیں، اللہ پاک احکام الحاکمین نے، نبی پاک ساری کائنات دے امام الانبیاء اور ساری کائنات دے سردار نے، اس واسطے سانو اللہ نے دین بھی سچا اور سچا عطا فرمایا ہے، اللہ نیکی بھی سچی اور سچی اپنی بارگاہ دے اندر قبول کرتا ہے۔ وما علینا الا البلاغ المبین۔